کی کریندے وے؟ ہاں؟ کی کریندے وے؟ کجھ وی نہیں۔ ککڑ لوی نا۔ ہاں؟ ککڑ لوی کی؟ او تتڑ نا، اپنا اونوں پالا لددا پیا، تے ڈاڈھ مار تے او تھپڑے دے وچ رتھی، میں تینوں پالا نہ لدے۔ ایہہ مڑ پالا نہیں لگدا؟ مڑ نہیں پالا لددا۔ ہور کپڑے ہی؟ ہیں؟ ہور کپڑے لئی بنے۔ او تیس واسطے۔ مینوں گاج مار کے کی نہیں رکھدا؟ توں تیرے تام دا ہے؟ نہیں، ککڑ مڑ کے رکھا۔ اوئے، اوہدے تاں نچے نچے نال بچے ودے ہوئے نیں۔ اونوں پالا لددا پیا، میں تاں واسطے اونوں تپڑے چ ولیٹیا۔ انہاں دی ٹھاڈی دی گڈی کوئی نہیں گھلے۔ ہیں؟ ککڑ دی ٹھاڈی دی گڈی کوئی نہیں گھلے۔ ہاں، انہاں نا تینوں ولیمے تے سڈنا ہے۔ اٹھ پٹیندے نیں، اٹھ۔ ککڑ؟ ہاں، تتڑ اٹھ پٹیندے نیں۔ تے او نا، او تے ولیمے تے تینوں سڈنا، اس ویلے آ تے کھا جاویں۔ تے ککڑ اٹھ کیوں پکیندے نیں؟ ککڑ مڑ کیوں نہیں پکیندے؟ ہیں؟ ککڑ مڑ کیوں نہیں؟ اوئے دس، بندیاں دی جدوں شادی ہووے تے کدی بندیاں نوں ذبح کیتا نے؟ کوئی نہیں، کوئی۔ ہیں؟ کوئی نہیں۔ تے تتڑاں دی شادی تے تتڑ کیویں ذبح کرے؟ ہن نہ تاں راتی میں ملک نوں سدیا ہویا۔ کیہناں؟ تتڑاں دی شادی آئی آ۔ ککڑیاں دی شادی؟ ہاں، میں تے ملک۔ تیری جوانی بندہ ہے۔ ہاں، اس راتی ڈانس کیتا۔ 5-5 ہزار والے نوٹ، میاں والی دے تتڑ آئے ہوئے نیں۔ او تلدیاں والے۔ انہاں بہوں روپیہ دتا ای۔ نہیں تے انہاں کول پیسے کدوں آ گئے؟ ہیں؟ انہاں کول پیسے کدوں آ گئے؟ تے اے دس، انہاں دیاں سوانیاں نہیں، تتڑاں دیاں؟ ہاں۔ تے انڈے نہیں ہوندے؟ اے سردیاں دے وچ لئی نہیں ودے دراں انڈے؟ او، راتی نا اک بندے کول نا میں انڈے والے نوں چھڈیا۔ ہاں۔ او میں پیسے کڈھ کے دتے 30 روپیہ نہیں، او چکے 50 انڈے دینا۔ انڈے وچیندے نا، تے اوہے پیسے انہاں دے تول آن۔ 5-5 ہزار۔ ہاں جی، تے گھوڑیاں دے اُتے برات آئی ہوئی آئی آ۔ ککڑیاں دی؟ ہاں جی۔ آ کوئی نویں چا گل ماری کھڑوتا ہے، گھوڑیاں دے اُتے کیوں ہوئے؟ آپ چیچ مچیتی کیتی جاویں گا۔ ہیں؟ آپ بنے لگے جاویں۔ تے سارے تیرے طرح چدلاں ہوون تاں۔ چپ کر تے وج تے گل سن۔ کسے نوں تھیں دے وچ دسیں نا بھئی تلو جیہڑا اس تتڑ پھدی ہوئی آ تے ولیٹی ہوئی آ، اس تپڑے دے وچ او پئی ہے۔ تینوں پیسے دیساں میں۔ کدن؟ ہیں؟ کدن؟ اجو۔ اوہدے مڈی پیٹھے۔ ہیں؟ پیٹھے تے دے مڈ۔ اے، انج تارو، ہن میرے تول ہن بدھے۔ بنا تے تینوں۔ جو انہاں نوں گڈ چھوڑ چا۔ اوئے، اونج نہیں بدھے ہوئے۔ ہور؟ اونج بدھے نا 1000 والے نوں، تے تینوں 200 دیونا۔ اے 1000 والے دے بچے ہوندے نے 200۔ ہاں، ٹھیک ہے۔ میں سمجھیا اوہی بان تھی۔ نہیں، نہیں، تے کسے نوں دسیں نا۔ ہیں؟ کسے نوں ہی نہ دسی۔ ہاں، اور باجا تینوں 200 روپیہ دینا۔ کدن؟ اور ہاں، باجا ہنے۔ او تھی وے نا، اودوں لعنتی آ۔ او، مینوں کوئی چھوہر رتے اٹلے والی تھی دیندی پئی۔ ہیں؟ او، رتے اٹلے والی چھوہر ہی کوئی تھی دیندی پئی۔ او لعنتی آ، او تپڑے ستدے پئے نے، لاں دے اُتے اتلا ہے، تے او ہوا نال انج انج ہوندا پیا۔ اچھا، میں تاں چھوہر میں سمجھیا، کوئی چھوہر پئی تھی، چور بنا۔ 200 دا نال بچہ وی میں لینا ای۔ ہاں۔ پتہ نہیں دوئی ککڑ کدے گئی، اس وچ کائے نہیں ہے۔ ایتھے کدے لگی اتنی، میں گھر لبھ لبھ کے تینوں آ گیا۔ بالا، او رتی ککڑ کوئی نہیں لبھدی پئی۔ کوئی بلا شلا گدڑ لے گیا نا، کمان جو ہویا۔ مینوں تاں بہوں پیاری آئی، او انڈے ہی لیندی آئی۔ بھئی ہن گدڑ لے، گدڑ نے مگر وڑ جانا ای اوہدا کماد وچ۔ اچھا، توں کدے جاؤں؟ میں ادھر کماد نوں بندے لائے نے، کماد وڈھاندا پیا۔ اچھا۔ توں گھر چل نا، روٹی شوٹی بنا نا، تے نال تن چار پراہنے وی آئے، انہاں واسطے بنا۔ ہن او کیہڑے پراہنے آ گئے؟ بھئی او کماد وڈھاندا پیا نا، تے نال ٹریکٹر والا بندہ وی آیا، نال دو ڈرائیور کنیکٹر وی نے، کڈا سامان لدانا ہے چو۔ بھائی تیرے تے پراہنے نہیں مکدے اک تاں۔ ہن توں گھر چل۔ ہاں۔ تے میں آوندا پیا، لسی لسی بنا رکھ، جگ اچ پا رکھ، تے روٹیاں شوٹیاں وی، تے کندورے چ بنھ کے رکھ تے میں آ کے لے جاس۔ چلو ٹھیک ہے، میں پکا کے رکھ۔ چل ٹر چل، میں آوندا۔ اے اللہ سوہنیا، شکر الحمدللہ۔ اج دھپ ٹھڈی آئی، نہیں تاں ہتھ پیر توں ساتھ انج ہوئے پئے آن نا، ہن برف بنی پئی آ، برف۔ ہائے ہائے، اج تے ٹکوراں آندیاں پئیاں ہیں۔ او بسم اللہ کراں ساتھیا، اج ٹائم لدے تاں۔ بالکل دور کیوں ہوندا وینا؟ ہیں؟ دور کیوں ہوندا وینا؟ او دور تیرے تولوں تیرے دشمن ہووے نا، اونج میں دوناں تھے آئے تے موڑا واٹ دا واٹ ویتھن والے آسے نو۔ بھئی اے نال بڑی ٹھوت تے بیٹھی ہوئی ہے۔ اگے تے بڑے ویسے تسبیحاں پوریندے بنے آئے۔ ایہو پیار دے رولا تے پہنچائی ودے آئے۔ اچھا، تے اے دسو، ہاں۔ راتی نمبر تیوں بند کر چھڈیا یا؟ نمبر بند کر چھوڑیا، میرا بھرا جاگدا پیا ای تے تینوں پتہ وا آپریشن لگی ہوئی ہے۔ تے دوئے مینوں اے دس، دھمی نال سائیکل تے کی لدی ونا ہے مگروں بنھ کے؟ ہیں؟ ایڈا۔ ساجرے؟ ہاں، ساجرے۔ او تینوں پتہ ہے نا بھئی میں کاروبار کرینا۔ کیڑا؟ جا تے منڈی دے وچ، ہیں، پالا تے لئی جاندا۔ ایہہ ساری پالک آہی؟ ہاں، پالک تھا۔ ایہہ نہیں تاں کوئی نہیں کنج کے کوئی بنیندا پالک نوں۔ پالک ہووے آ تاں کدوں پتے نظر آون آ، کائی ہور بلا۔ نہیں، نہیں، ڈٹو دے وچ آن۔ اوہ ڈڈیاں بدھیاں ہوئیاں، ڈڈیاں پالک دیاں۔ چلو میں تیری زبان تے نا یقین کر لینی آں، پر مینوں پتہ ہے بھئی ایڈی کنج کے توں پالک نہیں او بندا۔ ہلا میں تاں ہک گل ہور سنی۔ کی؟ تھیں دے وچوں۔ کے؟ بھئی تیری پھوپھی تیرا رشتہ منگدی ودی ہے لندڑے واسطے۔ ہاں، منگدی ودی ہے۔ ہیں؟ منگدی ودی ہے۔ تے توں مڑ آکھیا نہیں بھئی میں نہیں کریندی؟ ہاں کر چھوڑی موں۔ ہیں؟ ہاں کر چھوڑی موں۔ او تیرا بیڑا غرق ہو جاوے تے تیرا تتھ تنڈا نہ رہے۔ جے اوہدے ہاں کر چھڈی تے میں اتھے لچھے ویچن آونا۔ تینوں پتہ ہی میں نورو دے ہاں کریندی، تینوں یقین ہے میرے اُتے؟ ہیں؟ میں کوئی نہیں ہاں شاں کیتی تے نہ میں پھوپھی دے گھر کرنا ہے۔ ہاں۔ میں شادی کرنی تے صرف تیرے نال کرنی، میں تیرے چفیروں پہ گھومدی رہ جانی۔ تے گل تینوں دساں نورو۔ ہاں۔ اگر اس لندڑے نال توں کر لئی نا، ہاں۔ تے جدوں بازار جاونا نے تہاڈا ہاسا بڑا بننا۔ او کیویں؟ اس لندڑ دی نہیں، نہیں کرنا، اے نہیں۔ تے توں نال میڈم بن تے ٹری ہوئی ہوویں۔ ایڈی چنگی میں وی کوئی نہیں آں، جیہڑی جلدی جلدی ہاں کر چھڑیساں۔ ہاں، جتھے میں کیتی ہوئی ہے نا، اتھاں ہی میں ہن شادی کرنی ہے۔ مینوں ضرورت کائی نہیں اس لنگڑے نال۔ اچھا، میں تے شادی کرنی ہے ادا ہی۔ تے توں مینوں دس، تیری ماسی کیوں آئی ودی آہی؟ جے دیوار گوشت کلو بنوا کے تے بازاروں آمدا پیا، توں تے جاتا بھئی نورو نوں تے پتہ لگنا کوئی نہیں۔ مینوں تے پتہ لگ گیا ہائی نا، مینوں کسے دس چھوڑیا ہائی۔ ماسی آئی ودی آ۔ ہاں۔ اپنا مینوں ویکھن واسطے۔ اچھا۔ تے ادا میں آکھیا متا نہیں، میں تو نہیں کرنا۔ میں اجے تائیں نہ، اجے میری تیری عمر ہے۔ کیا کیا؟ ہیں؟ کیا کیا؟ اچھا، متا میری تیری عمر ہے، 45، 46 سال اجے تائیں تے میں ہن۔ 45 سال، 46 سال تیری عمر ہی کوئی نہیں، خانہ خراب ہووی، ککھ نہ روے۔ تے میں اے وی سنیا ہے بھئی تیری او ماسی دی دھی آئی ودی آہی، تہاڈے گھر ایتھے ہفتہ کھن پورا رہ کے گئی ہے۔ تے توں چوری چوری بڑے اونوں، او کی آہندے نے، لڈو کھوائے۔ سون حلوہ تے لڈو۔ ہاں۔ او دا منہ جوڑا لڈواں نال۔ اچھا۔ تے او میں آکھیا چلو کوئی نہیں، تو تیرا موڑ آونا۔ تے میری تینوں یاد کوئی نہیں، ہیں؟ او بہوں جوڑ آہی، ہیں؟ آ تیری رڑی ہو جاوے تے میں کی تھو لیٹ دا وٹا ودی آں تیرے نال۔ تے اودے تھوڑا ویڑیا ہی ہن تائیں سون حلوہ۔ ہیں؟ تھاں تھاں تے لڈواں طرح تو ہوئی ہوئی ہے۔ ہلتی ہوئی ہوئی ہے بھئی ذریعے تو اونوں لے تے دے چھڈیا۔ تیرا ساری زندگی دا نا ٹھیکہ میں چایا ہویا ہے۔ تو اے مینوں ہی کھواونے، کسے ہور نوں نہیں کھواونے۔ کمینیا۔ ذاتل پے جاوے، میں پورے دنیا نوں انکار کراں تے توں ساریاں نوں لا کے چندا پیار ہے۔ اس پیار نال تاں میں تھانے ود جاواں، او تاں سرا۔ توں مینوں اے دس، میں ہک ہک بندے نوں انکار کرینی آں، توں کیوں ساریاں نوں لے کے کچھ چ لے بہنا؟ کیوں کچھ چ لے، کیوں کچھ چ لے کے بہنا ہے؟ ہیں؟ تینوں میرا احساس کوئی نہیں ہوندا؟ ادلے جان، تینوں سوئے اللہ سائیں تننے، جیہڑا توں مرداں تے ہتھ چینی ہے۔ بھائی، سدھی گل ہے، اپنے حق تے لڑدیاں رہنا ہے۔ اللہ بھاویں سوئے چھوڑ، ساڑ گھتے مینوں اگ اچ۔ اللہ، چلو ٹھیک ہے، توں ہن جا، میری عزت دا تماشا نہ کر۔ تیری عزت دا تماشا نہیں بننا، اتھے بہہ کے میرے نال نہ جھٹ گپاں لا، مینوں ضرورت سن لا۔ او اج توں تھاں تے آئی ہے۔ میں تینوں پتہ کی کھا کے آئی ہاں، ہفتہ پورا ہو گیا ہے۔ ہاں؟ تیرا انتظار کر مچھی تاں نوں کھاندی رہی، انڈے تاں نوں کھادے۔ کی مطلب؟ ہاں؟ کی مطلب؟ آ جیہڑا اس ہلے تے تیرا مینوں چمبڑی تھلی۔ تے صحیح تے چمبڑی رہساں میں تینوں۔ اٹھی، میری عزت دا فلودہ نہ تٹ۔ اچھا۔ اے ہالے ویچ لئی سے، تے واسن بے شرِ عام لے تے اُتے۔ مینوں نہ، مینوں اٹھا۔ اے مینوں توں اے دس، بھئی تیری عزت دا فلودہ ہوندا پیا تے کی میری عزت دا کوئی نہیں ہوندا پیا؟ جا، ویندی پئی ددے لے تے بندہ جاندا پیا۔ جا ہن مینوں جاون دے۔ غرق ہو جاویں، پر نیون تاں میں وی تینوں کداہیں نہیں دیندی۔ توں ٹینشن نہ لے، توں جتنی مرضی پلان بنا۔ اگ لگے۔ جلدی آ جا ہن۔ کس ٹائم دی میں کھلوتی ہاں، کوئی ویکھ لیسی۔ بس کائیں ویکھنا؟ کائیں میں ایتھے کاں شک کرنا؟ تے ایتھے کاں شک کرنا؟ توں کی بندہ کوئی نہیں ہے؟ اس کان تے تینوں جوان نوں چن کے پسند کیتا۔ میں ایتھے کاں شک کرنا؟ واہ جی واہ۔ اچا بول لیا کر، مینوں تھوڑا سنیندا ای کن چوں۔ اچا سندی ہے؟ ہاں۔ حد ہو گئی ہے۔ جوان۔ اچھا، ہور سنا، کیویں دینہہ گزرن مڑ؟ تیرے بغیر دینہہ گزردا؟ جدوں تک تینوں ویکھ نہ لواں، میرا دینہہ نہیں چڑھدا۔ بڑی گل ہے۔ ویسے تو توں نمبر ہر ٹائم بند رکھنا ہے۔ بند کوئی نہ رکھدا، تیری ہر ویلے یاد ہے۔ ویسے یار، کدی کسے نوں پتہ لگ گیا تے کی ہوسی؟ کسے نوں کائیں نہیں پتہ لگنا، او کسے نوں شک وی نہیں ہونا۔ ہاں، ویسے گل تے تیری صحیح ہے، بھئی شک ہویا وی سہی کسے نوں، انہاں آکھنا انہاں کی کرنا ہے۔ ہاں۔ اے تے ویسے وی پیو دھی لگدے نا۔ ویسے دنیا دی گل کردی پئی ہاں۔ اچھا، میری گل سن، مینوں نا 20,000 روپیہ دے۔ 20,000 دی گل پئی کرنی؟ 20,000 دی گل، کوئی 20 لکھ منگ لیا تیرے کولوں؟ ودھ۔ تیرے کان میں پوری تھے جیہڑی زمیناں لا دیساں، جو آکھسیں تینوں دے دیساں۔ سمجھ آئی؟ ہاں یار، میں شاپنگ کرنی ہے۔ تیرے واسطے ہر شے قربان۔ میں شاپنگ کرنی ہے، جتی میری کوئی نہیں ہے، ویکھ ساری گندی ہوئی پئی، ٹٹی پئی ہے۔ اس توں بعد کپڑیاں دا اک سوٹ لینا ہے۔ اک؟ ہاں، کیونکہ بے شمار تیرے واسطے سوٹ لیساں۔ او فی الحال تے میں آپ لیساں نا، بعد جدوں تیرے نال شاپنگ تے گئی، مڑ تے میں رج کے شیواں لینیاں۔ ٹھیک ہے، تے ہن کس ٹائم دیسیں؟ کوئی نہیں کر۔ ہاں۔ میں آؤنا، پیسے تیرے واسطے لے کے آؤنا بتھیرے، ٹھیک ہے؟ اوئے، توں کدے ودا ہے؟ ایتھے کیوں کھلے؟ اوئے، اونجے یار گل پیا کرنا۔ خیر تاں آئی آ۔ اونج کھلوتے ہو؟ ہاں، اونج کھلوتے۔ گھر وگ گیا۔ کوئی کم آس او تو گل پئی کریندی آئی، او کم۔ کماد اچ؟ ہاں، نہیں، ایتھوں گزردا پیا آس میں۔ کماد اچ کم آ؟ او کماد اچ نہیں ہے، کملے تینوں ہور گلاں۔ کملا نہ چھڈی، کملا سیانا تے وے چٹی داڑھی ہے۔ دوتریاں پوتریاں کے چھوہر کول۔ او یار، چھوہر کول نہ کھلوتا۔ توں جھلیاں گلاں نہ کریا کر، او چھوہر کول کھلوتا۔ میری گل سن، میں ایتھوں ٹپی جاندی ہاں، میں دوئے آمدا پئی، میرے سر نوں بہوں درد ہے تے میں دم رکھیندی پئی ہاں۔ ہاں، گل ہی۔ دم رکھیندی پئی۔ تے ہور کی ہے؟ میری وی نا دم کر چا، یکدم میں گھر جاواں تے شادی ہو گیا۔ شادی؟ کروا دینے تے۔ کڑی نوں سوڈھی کروا۔ گل سن۔ ہاں۔ مینوں ایہہ دم کرنا، بھاویں گھروں ہی دیونی پوی میری شادی۔ کملیا، کملیاں گلاں۔ کملا نہ چھڈی۔ بے شرما نہ وے۔ میں، اوئے مٹھی دا اپنا سرپنچ آں تے توں مینوں پہ اپنے کملا پہ سدے۔ اچھا، میری گل سن، توں گھر جا۔ آ تینوں ماں سدی پئی آئی۔ اماں؟ ہاں، اماں سدی پئی آئی۔ تینوں اک گل وی دسنی آ۔ ہاں، دس۔ آئے پہلے جاوے۔ اے پہلے جاوے۔ میں جاواں؟ ہاں۔ ہلا ٹھیک ہے، تے مڑ میں دس چھڈی۔ ہاں، تیرا کم ہو۔ ٹھیک ہے، تسی جاؤ۔ کملی بلا، دس۔ تیری نال کیوں کھلوتی؟ دسیا تے ہے، میرے سر نوں بہوں پیڑ ہے، دم رکھایا ہے اتھے۔ ہن میرے سر نوں کوئی بچت ہو گئی۔ سر تے۔ سر تے دا۔ سر نوں پیڑ ہووے تے سر دا۔ ہاں جی۔ منہ نوں پیڑ ہووے تے منہ دا۔ اکھی دا۔ نک دا۔ چھاتی دا دم ہوندا ہے؟ ہاں، ہوندا ہے۔ پر اس کول او دم تے میرا کرا۔ تے توں شادی نوں کی کروں؟ ہیں؟ کی کروں میں شادی نوں؟ جوانی اٹھی نا میرے گھر۔ نہیں کی دم کریندا؟ اوئے ہاں، توں کیہڑی گل کر رہے ہو؟ توں گل کر۔ بلی تینوں۔ اللہ، توبہ، توبہ، میرے پیواں دی جگہ ہے۔ انھا ویہندا کوئی نہیں پیا۔ ککڑ لبھ گئی ہے کیا؟ نہیں، کوئی نہیں لبھیا، توں لکائی ہے؟ نہیں، پیسے دے، تینوں میں دے چھکاں۔ پیسے دے، میں تینوں دساں میں کاں لکائی ہے؟ ہاں۔ کاں لکائی؟ پیسے دے۔ پیسے دیساں، دس۔ دو تیرے نا، رتے رنگ دے کرکنے، او دے۔ اک تینوں موت پمدی ہے، توں چوریاں کرے نا، اتوں توں پیسے منگنا۔ میں نوں چوری کیتی، تلو نہیں، او چ لکائی۔ تلو کدوں کیتی ہے، ہیں؟ اچھا، تلو لکائی۔ سٹیندا ودو۔ تلو لکائی ہے۔ ناں نہ لویں تلو دا، ٹھیک ہے؟ تے ہور کیہدے ناں لواں؟ جس لکائی ہے، اتھے جائی رچنا۔ اپنا ناں لاؤ، جس لکائی ہے، موت پیا، تلو دا مکالا کیتی کھلوتا ہی آ۔ اے میں نوں لکائی، میں آنا تلو لکائی ہے۔ اک جگہ تے کھلو جا۔ او بھائی، اکو جئی کوئی نہیں۔ ہاں، توں تے ہکو جیا ہے۔ کوڑا مکالے جے ہوندا ناں بنے نا، او نہیں لکا سکدا۔ مینوں دس میری ککڑ کدے؟ جلدی دس۔ دسدا تے پیاں بھئی تلو لکائی ہے، مڑ آکھے میں دس۔ ہن کدے بھجا جانا ہے کہ کھلو کے مینوں ککڑ دے توں لکائی۔ مینوں پیسے دے دے رہا، میں تینوں دسیا۔ لکھ دی لعنت ہے یا۔ میں ککڑ تیرے کول لینی نہیں تے میں تینوں اتھوں ٹانڈے بھن کے اور ایویں اج موت پوی شالا، میری ککڑ توں لکائی ہے۔ اے تلو لکا گئی۔ لکھ دی لعنت ہے یا۔ آپ چوریاں کر کے ملکھ دا ناں بنی نا، تینوں تے میں موت گھت لینی آ۔ ہن میری گل سن لا۔ آ ساما تھڈا ویہدا پیا۔ ہاں۔ تٹڑاں والا۔ اوہدے وچ ہک تتڑ نہیں بچنا چاہیدا۔ ساریاں نوں ایہدے وچ دڑ، اتوں مار ڈاڈھ، ڈاڈھ مار تے اوراں لایا۔ ہاں۔ جیہڑا سیتول تھلا ہے، ہاں۔ اوہدے رتھیے مدر، ہاں۔ تے لائے تے چھو منتر ہوویے۔ ہاں۔ چل ہن توں جا۔ ہن تیڑا ہے، اس تے نہ فون والے اجاڑ لے۔ السلام علیکم۔ ہیں؟ میں اس ٹائم اپنے بزنس تے تھلاں۔ ہاں ہاں، تھڈے بنوں آ۔ دفعہ رہے۔ او یار، ادلے پیسے تے دیو۔ ہیں؟ چار تالے تتڑ آنی، 2.5 2.5 کلو دے۔ تے دو آنی مصری تتڑیاں۔ ایویں؟ تے ہک چوچا۔ انہاں ساریاں دے پیسے بنا تے ہن دھل۔ تے دونوں؟ نہیں نہیں بھائی، ایہہ کیہڑا کم توں کریندا پیا؟ دانا تے نال پیسے دے۔ ہیں؟ مال تاں دسیسیں۔ ہلا گل سن۔ چلو انج ہے، ادھے تاں دے۔ ہیں؟ او تاں دو دیسیں؟ پرسوں۔ پر اس تاں توڑا تارا ہوندا موچیاں والا۔ ہیں؟ ہلا دے چھڈیں۔ پرسوں ہی چا دیویں۔ ٹھیک ہے۔ جا لعنتیا، لعنتیا، چوراں دے کپڑے تے ڈانداں دے دس۔ او گل پوری پیا کرینا نا بھئی میں ادوں چوری کرینا تے توں اس ہتھیا چوراں تے مور پائے دے۔ چل تلو، اگاں جا، نہیں تے ڈونڈا پھدی جاسی، تے پھدی گیا تے سارے تھیندے تتڑ دیونے پونے۔ تے جے نورو نوں پتہ لگ گیا بھئی تلو تتڑ چور ہے، تے نورو مڈھوں اس ہتھیا انج دور ہونا، جیویں اے پولیس والے توں ملزم چور نس جاندے۔ چلو تلو۔ بہن نورو، کدھر گئی ہیں؟ جی بھائی۔ ہور سناؤ، اوندا ناں کی اے؟ او ککڑیاں باہر لگیاں ودیاں، او لے آندیاں نی؟ ہاں، میں اگے چک کے لے آندیاں۔ تینوں پتہ ہے میرا بھرا، بھئی ایہہ کنک گڈی پئی ہے نا، تے انہاں اتنے تک، جتنے تک کنک باہر انگرنا نہیں نا، انہاں لگیا ہی رہنا ہے۔ او مجھیں بھکھیاں ہی، انہاں نوں پٹھے شٹھے پا آیا۔ اچھا۔ تے ہن او گل تیرے نال کرنی ہے بھینا۔ ہاں۔ بھئی او تلے نال نا تیرا رشتہ کر چھڈیا۔ تلو نال؟ ہاں، اوندا ماشاءاللہ کنا کاروبار ہے۔ تے میں ویکھ کے آیا تے بڑا ماشاءاللہ میں بڑا خوش۔ راتی ہونڈا نواں زیرو میٹر لے کے آئی۔ بالا پراں کر، ہے تاں تھتھلی بلا، پر باتی جیویں توں جتھے کر چھوڑنا بھائی، مینوں منظور ہونا۔ میں آکھیا اج کل دا کیہڑا دور ہے نا، بھیناں کول پچھنا چاہیدا ہے۔ مڑ بعد آکھسن توں میرے توں پچھیا کوئی نہ، مشورہ کوئی نہ کیتا۔ بھالا، تینوں پتہ ہے کہ میں نا تیری صلاح توں اگے کدی نہیں ٹری۔ جیویں توں فیصلہ کر دیویں نا، مینوں ہر فیصلہ تیرا منظور ہوندا، کیوں کہ میری ماں وی توں تے پیو وی توں۔ توں ہر رشتہ مینوں دتا ہے۔ اے تیری مہربانی وے، اپنے بھرا دا نا محبت کرنی، پیار کرنی ہے، آکھا مننی ہے۔ اللہ میاں تیرا گھر چنگا بناوے۔ تے ماشاءاللہ ہونڈا شونڈا لیاندا نا راتی۔ میں بڑا خوش ہاں، میں آکھیا ماشاءاللہ کاروبار۔ ہاں۔ اور اس آکھیا میرا کاروبار نا بھانیاں چ بڑا وڈا کاروبار ہے۔ تے گل توں کیویں چھیڑی؟ انہاں آپ چھیڑی کہ توں سر کیتی؟ نہیں، کہ ہونڈا لے کے آیا نا، ہاں۔ اولے اوندے توں میں ڈول پچھیا۔ میں آکھیا، "تلو صاحب، ایہہ کتھوں ہونڈا لیاندا ہے؟" اس آکھیا، "بھائی جان، تیرا بھرا دا کاروبار ہے بھانیاں بڑا ڈھیر سارا۔" تے ڈیلی ماشاءاللہ۔ چھپا رستم ہے۔ آہندا، "بھائی، 40-50 ہزار روپے ڈیلی کمانا میں۔" میں بڑا خوش ہاں، میں آکھیا، مڑ میری بھین واسطے تے رشتہ ہے کہ ساری زندگی دعاواں دیوے۔ چلو ٹھیک ہے میرا بھرا۔ اچھا گل سنو، آ وچھی کھلی جاندی، ونج تے اونوں بنھو تسی۔ چلو ٹھیک ہے، توں روٹی پانی دا کر لا نا۔ ہاں۔ تے میں مڑ اونوں بنھ کے آنا، ہیں؟ چلو ٹھیک ہے۔ رب راکھا۔ میرا بھرا، تینوں کی دساں کہ تلو مینوں کتنا پسند ہے۔ ایہہ تاں ایویں جان کے گل کیتی، میں آکھیا میرے بھرا دے دل وچ کوئی گل نہ جاوے۔ السلام علیکم۔ لگ جاؤ جی، وعلیکم السلام۔ جناب، کدھر جا رہے ہو؟ میں ایتھے پارک وچ پھرن جاندی پئی ہاں۔ خیری خیری؟ ویہندا تاں پیا ایں بھئی ایدھر جاندی پئی آں، اس گھر، بے چاچے دے گھر جاندی پئی آں۔ اچھا، گل تیرے نال ایہہ کرنی آ۔ ہاں جی۔ او صحیح آہندے نیں، دل جو ہویا بھاویں روڑی تے ڈھے جاوے۔ ٹھیک ہے، گل تیرے نال میں ایہہ کرنی آ، بڑے بندے تیرے گھلے نیں تے بڑے نخرے وکھیندی پئی ایں، کوئی نوں گل ہو، من جا۔ ایڈے نخرے چنگے نہیں ہوندے۔ کی من جاواں؟ بھئی میں کی ڈھکن جے نوں گل اچ پا کے ودی ہوساں۔ توں میرے پچھے ڈاڈھا لگا ایں۔ تینوں ہک دساں، بوتل دے کم آکھے ڈھکن ہی آؤندا ای۔ توں وی میرے مگر لگا، میں نہیں تیری گل مندی، میں نہیں تیرے نال چل سکدی مڑ۔ کیوں نہیں چل سکدی؟ کیہڑی چیز دی کمی ہے میرے؟ تیرے وچ عقل دی کمی ہے، جیہڑا تیرے کول ہے نہیں۔ تیرے نال تاں ڈھیر ہی ہے۔ ہاں، تیرے نال ڈھیر ہی ہے۔ گلاں واسطے توں اس ٹائم میرے نال ہن کی کار کر لینا، بعد توں میرے نال کی کرنا ہے؟ تے میں تینوں کی آکھیا؟ ویسے گل ہی کردا پیا۔ گل ہی کردا پیا۔ ایہو جہی شکلاں نال میں پیار کرنا یا ایہو جہی شکلاں دی گلاں میں مننیاں؟ ہائے، اگے وی تینوں دسیا ہے، پر چلو کی آکھ سکدے آں۔ تے اپنی نا اوقات وچ رہو، ٹھیک ہے نا؟ ایہہ گل بھل جا کہ میں تیرے نال کدی وی نہیں پیار کر سکدی۔ تے پیار کی، میں تیرے نال ای کھلو ہی نہیں سکدی آں۔ کھلوتی تاں ہن وی ہے، ایہہ گل نہ کر۔ بس ایہو گل ہے کہ میں بس صحیح طرح نہیں مردا پیا، اتوں اتوں ہی گل کردا پیا۔ جدوں میں مجبور کرنا نا تینوں، توں مجبور ہو وی جانا ہے۔ میں مجبور، توں کی مجبور کریسیں تے میں مجبور ہو جاساں؟ ہر انسان دی نا کوئی کمزوری ہوندی ہے۔ کی کمزوری ہے؟ کمزوری تیری وی کوئی ہوسی گئی۔ میری کی کمزوری ہے؟ چلو۔ جیندے نال میں پیار کردی آں نا، تے میں اسے نال شادی وی کرساں تے پیار وی کرساں۔ تیرے جیہے، آہ، شکل ویکھ تے عقل ویکھ۔ سانوں بندہ دسیا نا جیندے نال توں پیار کردی ایں۔ توں آپے آکھے، او چا جواب دے یا توں چا جواب دے یا۔ او بندہ ہے میرا بس، لیکن میں کیوں دساں؟ نظر لگ جاوے سانوں۔ تیری مرضی دی گل ہے، کی آکھ سکدے آں۔ ٹھیک ہے، میرا راہ چھڈ، اگاں وگ جا یا راہ کھلا، دل تاں تیرا وی کردا میرے کول کھلوواں۔ چلو، کی ہو گیا ای؟ سٹیچو ہی ہو گیا ہے۔ جمیلی۔ کملے ویکھ لیا ہن، شکر ہے گل سر تے چھوڑ۔ جمیلی، تینوں اک گل کرنی۔ ہاں۔ اینوں جاون دے پہلے۔ جاؤ جی۔ نہیں، میں کوئی نہیں جاونا، توں اتھاں ہی کر گل۔ میں موڑ، جمیلی، میں موڑ ٹکری، میں اچھا، ایہو تاں میں وی آہنا، تینوں بہانہ چاہیدا ہوندا میرے کول کھلوون دا۔ ہن بہانہ لبھ گیا، ہن تاں کھلوتی ہوئی ہے۔ بہانہ۔ پتہ ای کیدے نال پھٹی ہوئی؟ کیندے نال؟ لتھاں۔ ہاں۔ مینوں گل تو، کل محمدا نا فوت ہو گیا۔ ہاں۔ اوہدے میں ٹکر کھا کے آندا پیا پھٹ گئی۔ ایتھے کتے سٹی ہم نا، ایتھے کھلو نا، ایتھے۔ اچھا۔ ایتھے بھائی کوئی کوئی۔ ایتھے کھلو رو، اچھا۔ پھاٹکی توں میں آندا پیا ہوں۔ ہاں۔ میں نا کماند دے وچوں پیا۔ اچھا۔ ایندی کھلوتی، میں کہ کلی کھلوتی ہے۔ اچھا۔ ایندی ککر نا کتھے بندے تے آئی آ، میں کہ او دے نا۔ اچھا۔ کول میں جا آیا تے اگوں میں بندہ ویکھیا ٹٹی۔ بجھارتاں نہ بجھا، بندہ دس۔ پیسے منگدی پئی آ۔ او آکھیا، میں تے تینوں اپنے ناں دی بھوئیں دے دیاں نا، او وی لوا چھڈاں۔ اچھا، بندہ دس۔ بندہ ہی تیرا چاچا نہیں؟ ویکھیا رات کوڑ۔ میرا جو دل پال۔ اوندے دھیاں رنگی، توں کیہڑے کمی لگا؟ اوئے سچی گل ہے، اچھا دھیاں شیاں توں بندے کوئی نہ کوئی۔ چھڈی۔ تیرے تمیز ہی کوئی نہیں، میرا چاچا، توں اس تے الزام، حاجی نواز او بندہ ہے۔ تینوں میں سچی گل دتی سی۔ اے چنگی توں سچی دے کوڑ ماردا ہے۔ ہاں۔ گل سن میری، میرا ہے او چاچا، تے نمازی پرہیزی بندہ ہے۔ اس تے ہن الزام لگا، میں لتاں بھن چھڈساں۔ بے غیرت نہ ہووے تاں۔ چاچا تیرا کہ میں؟ توں۔ پتہ نہیں تھی والے نوں کی بنے۔ اونوں ککر دتی تے لوٹ آئی تے او چاچا مارن لگ گئی۔ اینوں دے چاچا دے چاچا دھیاں رنگی نہ ٹریا ہوئے۔ کی چاچا ماری؟ سچی کتھے دسو ہی نا۔ پیر کریندے۔ بھائی، میں ویندی پئی آں، رضائیاں نا میں سیون واسطے دتیاں۔ ہاں۔ انہاں دی نا کپاہ میں پوری کرائی آواں۔ صحیح ہے۔ تے گھر دا خیال رکھیں، تے اے نہ ہووے بھئی بوہا لتھا پیا ہووے تے توں ٹر پویں باہر۔ او میں ادھر ریڑھے تے لدا کے سامان گھلیا تے پانے لئی آندا ہے۔ ہاں۔ ٹھیک ہے، اخبار۔ تے او وی اندر رکھانا تے توں ادھے جاسیں تے کنے مڑو رکھانا ای؟ او میرا بھرا۔ گل سن۔ کل نا ٹھبو ٹھیک نہیں۔ ہاں، ہن کی ہویا؟ او گٹی دیندا ودا تہاڈی۔ ہاؤ۔ شادی پڑھنا ہوں۔ ہاؤ۔ اپنی؟ نہیں، نہیں، میں اپنی بہن دی تلو نال۔ تلو نال؟ ہاؤ۔ تے تلو نوں کیوں پیا دینا ہے؟ بھائی، راتی نے ون ٹو فائیو لیاندا تاں بڑا وسیع کاروبار ہی بنیا اچ۔ بنیا اچ کاروبار؟ ہاں۔ تینوں کوئی نہیں پتا کی کم کریندا؟ تے سانوں پتہ تے اسی کریندے پئے آں۔ تے مڑ وی دتی کھلوتا ہے۔ کی مطلب؟ بھائی، کاروبار کردا ہے، او کی کردا ہے؟ کی کاروبار کردا ہے، پتہ ہی؟ نہیں، ایہہ نہیں مینوں پتہ۔ پچھیا ہی کوئی نہیں۔ یار، اس کو بھیڑا کم تھوڑا کرنا۔ پر مینوں دے کیا اس نال۔ دفع ہو، گل صحیح گل کر، کی کردا پیا؟ ککری لکیندے اتھے آ کے۔ لکھ لعنت۔ اے رنگ بھنگ پان آ گئے۔ او ککری لکیندے، میں اپنی اکھیں نال ویکھیا نالے۔ ککھ نہ رہوے، ککھ نہ رہوے۔ ہور تیرے کوئی نہ وس کوئی گل۔ ہن ایہا گل کرنی آ، ایہا رہ گئی آ۔ یار، تیری مہربانی، توں جا کم کر جا کے۔ شگناں وچ رنگ بھنگ نہ پا پھر۔ تیرے شگن نے تھانے والا نوں ناپ لینا۔ شگن، چپ کر کھلو، چپ کر کھلو۔ منہ چ چنگے چنگا بول۔ میں تینوں نہ گھڑنا ہی نا۔ ایتھوں توں لنگا کے جانا، تینوں دساں میں۔ اگے کیہڑے آ ٹرنا نا، اس وی جانا توں۔ وے، او منڈی جاندا ہے، سبزی۔ او منڈی جاندا ای، اتھے نیاں ککری اگا۔ میں تینوں سمجھاندا پیا، بندہ بن۔ اک تے پتہ نہیں تھانوں میں ٹھیک گل کری نا، تسی ٹٹا ماری لگ جاندے ہو۔ میں تینوں یقین کر، بڑا گھڑنا ای، چپ کر کے وگ جا۔ اگے میں گھڑیا ہویا کوئی نہیں، بھئی اتوں مڑ گھڑنا ای۔ منہ کیہڑا کوڑا ای، منہ کیہڑا کوڑا ای، کوڑے ہوٹھاں والا، چنگا ہی بول لیا کر۔ نکل اگاں، نکل۔ تینوں وی دعوت ہے، توں شادی تے آؤنا ہے۔ ہنے آؤندا پیا سامان والا ریڑھا، ٹھیک ہے؟ او نال نال نہیں جدوں آ۔ او تیری بھین تھانیاں چ رلنا ای، تھانیداراں کول منتاں کرنیاں نی۔ اج توں بعد اے ککڑی نہیں لکیندا۔ لکھ لعنت تیرے تے، اے گل کڈھن والے تے۔ مگروں لہہ جا اتھوں۔ میں تینوں ہن اینا مارنا، تینوں میں گل کر سمجھانا، تو سمجھ کیوں نہیں آندی پئی، ہیں؟ صبر کر۔ تینوں پتہ نہیں کیوں سمجھدی نوں میں کی۔ ہن۔ مار سہی، مار، مار، مار۔ نکل اتھوں۔ نکل۔ نکل، نکل، نکل۔ نکل، نکل۔ اندر۔ اوئے، اے کدے وڑیا جانا؟ آ شالا زبتل پا جاوے تینوں۔ میرا بھرا، چنگی طرح اینوں کٹ کے اگاں چھوڑ کے آویں۔ ہوئے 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 ہوئے۔ اکھے تلو چوریاں کریندا کمینہ نہ ہووے۔ اوئے ایدے آ، کی کھڑائی بنی؟ دو ککڑی میریاں مڑ اج کھڑی گئیاں نو۔ دو؟ ہاں۔ او کھڑی نہیں ہونیاں، یا تے چگدیاں ودی ہونیاں، یا کوئی نیول لے گیا ہونا۔ او نہیں، بہوں لبھیا، کوئی نہیں لبھدیاں پئیاں۔ میں تاں تھک گئی ہاں۔ ہور سنا توں؟ انتظار کریندا پیا، توں ککڑیاں لبھدی ودی۔ اچھا، ہور سنا، ٹھیک ہے؟ ہاں، شکر ہے، توں سنا؟ تے میں تے کیویں اج آئے ہو؟ میں تے تینوں ملن آیا۔ اچھا جی، مینوں ملن آئے ہو، بڑی گل ہے۔ تینوں پتہ تینوں کتنا پیار کرنا۔ ہاں، او تے مینوں دسدا پیا، بہوں پیار کردا ہے توں۔ تے تینوں پتہ تے ہے بھئی، ککڑی دے بہانے تے میں تینوں ملن آندی ہاں۔ جے ککڑ ہک وی نہ رہی تے مڑ میں کیویں ملساں تینوں؟ او کرم والی، ککڑی توں پریشان ہوئی کھڑتی۔ تے ہور؟ ہک نہیں، دو نہیں، چار درجن لے دینا۔ چلو، اس بہانے ملن تے آسیں۔ ہاں، مڑ تے میں آندی رہساں۔ تے جاونا ای میں بازار۔ بازار؟ ہاں۔ روپیہ میں لے آیا 50 ہزار تیرے واسطے۔ سچی؟ آ جاندی واری تینوں دینا، ٹھیک ہے؟ چلو، ٹھیک ہے میرے کول، ٹھیک ہے؟ اچھا، تے ہور سنا، کیویں نی پئی؟ تیرا ہی خیال ہے، تینوں۔ اچھا، میں راتی تینوں کال کیتی، دوسری لائن تے کدے آؤں؟ او ہور کم کار بتھیرے ہوندے نو، ہور دے لگو ہونا کسے کم، لیکن جو چاہت میں تیرے نال ہے نا، میں تینوں دلوں پیار کرنا، تینوں اے تے گل دا پتہ۔ اچھا۔ پتہ رکھیں کس واسطے تیرے نال محبت کرنا۔ چلو، دلوں میں کری۔ کسے نوں شک وی نہیں پاؤں۔ دلوں کری، مڑ اے نہ آکھیں کہ توں اینوں ولائی رکھا تے بس۔ نہیں، او تیرے واسطے میں ہر شے لٹا دیواں، بیچ دیواں۔ صحیح ہے۔ ہاں۔ چلو صحیح ہے، تے ہن میں او توں ہر ویلے چھاندا ودا ہوندا، کی ہے تینوں پرابلم؟ کی ہے؟ دم کریندی۔ آ یار، اونج اتھوں لنگھدی پئی آئی، میں اتھے اپنے زمینداراں پہ ویکھدا۔ جدوں لنگھے توں اگوں کھلے۔ یار، میں زمین دا ویکھدا ودا، ہن زمین آ ویکھنی توں۔ اے زمین ہے جینوں ویکھدا۔ او یار، اتھوں لنگھدی ودی، ککڑ دی کھڑاتی آئی، او ویکھدی پئی آئی۔ ایہدی ککڑ نوں دم کر، کھڑیوے ہی نہ۔ او یار، میں آکھیا کوئی نیول شول لے گیا ہوسی۔ دو ککڑی میری کھڑی گئی نا، او لبھدی پئی آں۔ دو؟ ہاں۔ گل سن۔ ہاں۔ تینوں میں گل دساں۔ ہاں۔ اگوں منسیں تھئی؟ منساں، منن والی ہوئی تے منیساں، دس۔ ککڑ تیری نا تلو لے گئی۔ نہیں، چڑھ تے پچھے تلو، چڑھ تے پچھے تلو دا نام رکھنا۔ توں جا، میں مک لینا۔ کی مصیبت جی، تلو دی شادی ہوندی پئی تاں سڑدا پیا ہوندا توں۔ ایڈا چنگا چھوہر ہے، اس کدی کسے نوں تنگ نہیں کیتا۔ توں چڑھ، آ وی چوری اس کیتی، آ وی چوری اس کیتی۔ آ ککڑی چور۔ دبنی ہے دو اک۔ توں جا۔ آ کملی بلا ہو رہا میں۔ اے توں ہن تے تلو تینوں مار کیوں پوندی؟ کس وجہ توں پوندی؟ کوئی پتہ ہی؟ تینوں دساں نا سچی گل۔ ہاں، ساڈا۔ میں سچی گل کراں نا، میں چاٹاں لگدیاں۔ کوڑ ماراں تے مڑ بندے آہندے نے، واہ واہ، توں تے بہوں سیانا۔ کی سچی کر؟ میں پرسوں کھلوتی ہوئی آ مجملی کول۔ ہاں۔ مجملی نوں بلایا تے اتھے آکھیا، پرے آ، آکھیا تیرا منہ بڑا سوہنا۔ میں مجملی نوں آکھیا، تینوں دساں کیہدے نال رلی؟ اس آکھیا، دس۔ میں آکھیا، تیرا چاچا نہیں دس، تیرا ناں لیا۔ میں کہیا، اوہدے نال کماند توں میں نپی آئی آ۔ لکھ لعنت ای، تے مڑ توں چاٹاں دے ہی لائق دا نا۔ او تے مڑ سچی گل نہیں کیتی، کملا نہ چھڈیں توں۔ کملا ہی ہے توں۔ توں میں بدنام کرن ٹرے۔ ہور کنوں کراں؟ توں ہر ویلے، اے توں چاٹاں دے لائق دے، چاٹاں دے لائق دے۔ سچی گل کرے سر چاٹاں ہی پاؤنیاں۔ اے کیوں چاٹاں کیوں مرے نے؟ توں سچی گل دسنی چاٹ۔ میں تاں بچا چھڈیا۔ تیرا نہ ڈٹھا۔ اک تویت لکھ کے دے تے میری پر شادی پر نہیں جاوے، میں دنیا چھوڑنی چاہ۔ اوئے بھرم بنایا ہویا، لوک آندے نے تویت دیندا، زمین بنی اس واسطے۔ آ لٹدا۔ اونج کوئی نوں تویت دے۔ تویت کوئی نہیں ایویں۔ ہاں۔ اے میں ہن سچی گل کراں تے چاٹاں ہی نہیں لگنیاں۔ تے ہن تاں چاٹاں دے لائق دا توں۔ لوک نوں کی ہو گیا؟ پچھن دی تے ایہہ گل ہے بھئی تیرے تنجر انہاں نوں اس ہتھے دسیا ہے تے ساڈا ایہہ کم خراب ہویا میرے رشتے والا۔ ہیں؟ تو شریت بنیا تھلا۔ پتہ نہیں مینوں لگدا پیا، تے جس ویلے لگدا نا مینوں پتہ۔ ٹلو، شادی کرن پرناؤں، تیری تے اج مہندی نہیں۔ ایہہ گل نہ پچھ، میں بڑا پریشان ہاں۔ ایڈا اس ہتھیا میں جودا نال رشتہ لیا، منتاں کیتیاں، ترلے کیتے۔ ہاں، نورو نوں پھسایا۔ پھسایا؟ ہاں، تے تسے لعنتی آن تے نا، او بیڑا غرق کر چھڈیا۔ انہاں نوں تسے دسیا، اتے ایہہ نے توتڑی چور۔ لعنتی نہ چھڈیں اونوں، اونوں لعنتی نہ چھڈیں، اس بندے نوں لعنتی نہ چھڈیں، بس۔ کی ہو دے، ہلتا ہو دے توں۔ اس بندے نوں لعنتی نہ چھڈیں۔ ایہہ تاری او مینوں لبھ جاوے سہی، ویکھیں میں اوہدے نال کریندا کی ہاں۔ انہاں تے توں چور ہے اتھے۔ او رکھ دے نا، اگر شادی کر تے۔ تیری۔ جیہڑا بندہ لبھ جاوے نا، جیتھے دیکھیا۔ میں اوہدا لہو پی جاونا تے توں پیا نا اوہدی شادی کر چھڈیں۔ ایہہ تے واری مینوں پتہ لگن دے۔ ٹلو، اک گل تیرے کول پچھنی۔ ہاں۔ جی انہاں نوں سچی گل کرینی آ، مریندے کیوں؟ او تے آندے ہوندے نہیں۔ او تے سنے ہویا نوں بھئی سچی نوں مرچاں آندیاں نیں۔ اک گل تینوں میں دساں، ہاں۔ اودوں توں ککڑ لکائی۔ تے مینوں آکھیا میں تینوں 200 دینا۔ ہاں۔ ممو کی دھاریاں تے بہہ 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 کے کیوں کہ میں بھنائی آواں۔ ہاں، او یار اصل وچ پیسے بھناون دیوں۔ ادا جتھوں بھنائے ہونے اتھے نوٹ دو نمبر ہے۔ او اداں ہی تھلے ہونے، جس ٹائم تینوں دیونے نے میں۔ گل سن، ہن میں تیرے نال سچی کروں آں۔ ہاں۔ مینوں او دن اتنی کاوڑ آئی نا، کل میں گیا، نورو ایں پئی جاوے، میں کہ کدھر جاؤں؟ ہاں۔ اس آکھیا میری شادی، رضائیاں سیون جاؤں۔ ہاں۔ خالو نوں میں کہ ٹلو کی کم کریندا؟ اس آکھیا او ککوارو باہر کدی 125 لیو ہی نا۔ ہاں، تے ڈھایا نواں۔ ہاں، میں آکھیا او تے ککڑیاں لکائیندا۔ توں دسیا انہاں نوں، انہاں نوں توں دسیا، او لعنتی آ۔ میں دسیا۔ توں دسیا۔ ہاں؟ تینوں میں تاں نہیں پیا بھی، ایہہ کیوں دسے نا؟ کیوں دسے انہاں نوں؟ توں مینوں 200 نہ دتا۔ 200 واسطے لعنتی آ میرا رشتہ ونجایا۔ ہاں۔ لکھ لعنت تے میرا باجیا۔ اج توں بعد نا، میں وی چھٹیاں کوئی نہیں کرنیاں، کوڑ ہی پیلنے نوں۔